بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ناظرین، انڈیا نے اک فلم بنائی ہے دھرندر، تے بنائی پاکستان دے خلاف ہے۔ لیاری گینگ تے بنائی اوہناں نے فلم۔ فلم دے وچ لیڈنگ رول دے وچ ہے سنجے دت، اکشے کھنہ تے رنویر سنگھ۔ تے کہانی ایہہ ہے کہ لیاری گینگ دے وچ رحمان ڈکیت اک بندہ سی، جیہڑا کہ پولیس مقابلے چ مر گیا سی۔ چوہدری اسلم نے ہی اوہنوں ماریا سی۔ چوہدری اسلم ایس ایس پی کراچی سی، اوہنے اوہنوں ماریا سی۔ تے ایہناں نے ہن اوہدے تے فلم کڈھ ماری اے بئی اوہ لیاری گینگ ساڈے ملک دا، رحمان ڈکیت ساڈے ملک دا، چوہدری اسلم ساڈے ملک دا، تے تہانوں کی اس فلم بناؤن دا فائدہ بئی؟ صرف ایہدا مقصد پتہ کی ہے؟ میں تہانوں دسنا۔ آر ایس ایس نوں خوش کرنا۔ آہ مودی دی جیہڑی تنظیم ہے نا آر ایس ایس، اوہنوں خوش کرنا۔ لڑن جوگے تاں ہے نہیں وچارے۔ ایہہ پچھلے دناں چ ایہناں نوں سبق دتا نا اسی، چھ ڈیگ تے ایہناں دے جہاز، دو اس توں پہلے سٹ تے سی جدوں ابھی نندن ہونی ایدھر آئے سی، تے چھ بعد ایہہ سٹ تے، تے اک ایہناں دا ربی سببی ڈگ پیا اگلے دن دبئی چ۔ تے ایہناں نے کہیا بدلہ لین جوگے تاں ہے نہیں، تے ہن آر ایس ایس نوں کیویں خوش کریے؟ فیر ایہناں نے کہیا فلم ہی بنا چھڈیے۔ ایہہ ایہناں دے اداکار نہیں بناؤندے پاکستان دے خلاف فلم، ایہہ ایہناں دی حکومت بنواؤندی ہے آر ایس ایس نوں خوش کرن واسطے۔ جنے کو فین فالوور اوہناں دے اودھر نیں انڈیا چ، اونے ہی ساڈے ول نیں۔ تے کوئی چاہندا ہے کہ ساڈا فین ساڈے تے ناراض ہووے، ساڈے فالوور ساڈے نال ناراض ہون؟ نہیں چاہندے۔ نالے پرندے دی تے اداکار دی کوئی سرحد نہیں ہوندی، فنکار دی۔ پرندہ وی جدھر اڈ کے مرضی چلا جاوے تے فنکار نوں وی پوری دنیا چ جتھے مرضی کوئی ویکھی جاوے۔ تے آر ایس ایس جیہڑی ہے نا، اوہنوں خوش کرن واسطے ایہناں نے ایہہ فلم بنائی ہے۔ اوہدے چ پاکستان نوں بئی اسی نیچا دکھائیے، بئی ایہہ آتنکواد کردے نیں، دہشت گردی جیہنوں کہیا جاندا ہے، اوہ آتنکواد کہندے نیں، بئی ایہہ دہشت گردی کردے نیں، ایہہ دہشت گرد پیدا کردے نیں تے فیر اوہ ساڈے ملک چ آ کے حملہ کردے نیں۔ کدی پشاورے بیٹھیاں وی ویر لے گئے۔ ایہہ جدوں وی آئے نا، اگوں ایہناں دے کھڈے تے ہی وجیاں نیں۔ اک تاں جواک اگوں نا، آہ منڈے میری گل توں ہسدے بہت آ، بئی اگوں ایہناں نوں سبکی دا سامنا ہویا، پٹھے پاسے ٹر جاندے نیں۔ کھڈے تے وجیاں بئی مطلب ایہناں نوں شرمندگی دا سامنا ہویا۔ پنجابی زبان ایداں دی ہے، کھڈا چھڈ کے میں ہن ہور کی کہواں؟ کھڈے تے ہی وجیاں نیں اگوں تے فیر ایہہ پچھانہہ بھجے نیں۔ ایہہ جدوں وی ایداں دی ایہناں نے حرکت کیتی ہے نا، تے اگوں ایہناں نوں نا شرمندگی ہوئی ہے، ایہناں دی بے عزتی ہوئی ہے۔ ساڈے جیہڑے شاہین نیں، اوہ ایہناں نوں ہلن نہیں دیندے۔ لڑائی دے میدان وچ ایہہ ساڈے توں تھلے ہی نیں، تے فیر فلماں چ ایہہ ساڈے توں اتے نیں۔ اوہدے چ جھوٹھ بولی رکھدے نیں کہ اسی ایں کیتا تے ایہناں نے ایں کیتا۔ اگے وی ایہہ بناؤندے رہندے نیں ساڈے خلاف فلماں۔ سنی دیول نے ہی بنائی اگے اک فلم ساڈے خلاف، ہور بتھیرے ایکٹر نیں جنہاں نے ساڈے خلاف فلماں بنائیاں۔ ہن ایہہ سنجے دت، رنویر سنگھ تے اکشے کھنہ، ونود کھنے دا منڈا، ایہناں نے بنا تی رحمان ڈکیت تے۔ ہن ایہناں نے پتہ نہیں اوہنوں وچ ہیرو رحمان ڈکیت نوں شو کیتا کہ دوسرے نوں، سنجے دت نوں، چوہدری اسلم نوں۔ ایہہ ہن فلم آؤگی تاں پتہ لگو۔ تے سنن وچ ایہہ وی آیا کہ ایہناں دی فلم تے پابندی وی لگ گئی اے مڈل ایسٹ وچ، عرباں نے لا تی۔ اوہناں نے کہیا ایہہ پاکستان دے خلاف فلم اے، اسی نہیں ایتھے چلاؤنی۔ اودھر ایہہ بہتیاں چلاؤندے نیں نا، عرباں نال ایہناں دا واہوا حقہ بھٹھا ہیگا اے، انڈیا آلیاں دا۔ تے ساڈے پاکستان وچ تاں چلنی کی اے؟ ایویں آئے روز نا ایہہ آپدی ہتک کراؤندے رہندے نیں۔ اچھا بئی تسی ایہہ فلم بنا وی لئی، ایہدے چ تسی رحمان ڈکیت نوں ہیرو بنا دیو، چوہدری اسلم نوں تسی ولن بنا دیو، تے ساڈا کی تسی کر لوو گے؟ نو، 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 نو۔ ساڈا کیہڑا تسی گنا پٹ لینا بئی دسو؟ جے تسی ساڈے خلاف فلم بنا دیو تے ساڈا کی پٹ لینا؟ کیہڑا بوٹا پٹ لوو گے؟ بوٹا ای میں آکھیا، کوئی ہور نہ سمجھ لیا جے یار۔ گل وی کر لین دی تے کرے، اک تاں جواک دند بڑے کڈھدے میرا ولاگ ویکھ کے۔ ہاں، ٹھیک سی۔ بنائی رکھو، ساڈے تے کوئی اثر نہیں۔ میں اگے اک ولاگ کیتا سی، میں کہیا سانوں محبت نال رہنا چاہیدا، جیویں ایہہ دوسرے ملکاں والے رہندے نیں، آہ یورپ والے، اوہناں دا کوئی بارڈر نہیں، کوئی سرحد نہیں، اک دوئے ول آؤن جان۔ ایویں ساڈے خطے چ وی ہونا چاہیدا سی۔ چائنا لنگھ جائیے، چائنا والے ایدھر لنگھ آؤن، انڈیا والے ساڈے ول لنگھ آؤن، اسی اودھر لنگھ جائیے۔ لیکن ایہہ سارا ایہہ مودی ہوناں دی وجہ توں آ۔ مطلب آہ جیہڑی ایہناں دی تنظیم آ RSS، ایہہ اوتھوں ایداں دی فلم بنا کے اوتھوں دے مسلماناں نوں ای کوسدے آ، اوہناں نوں طعنے دیندے کہ آہ تہاڈے بھرا نیں مسلمان تے ایں کردے نیں، ایں کردے نیں، ایہہ آتنکواد پھیلاؤندے نیں۔ تے جدکہ ایہہ وڈے آتنکوادی ایہہ نیں، ایداں دیاں شرارتاں کردے نیں۔ بنائی رکھو، ساڈا کچھ نہیں جانا۔ سانوں تاں جدوں نہ چھیڑو گے تے اسی تہانوں کدی نہیں چھیڑاں گے، تے جے تسی سانوں چھیڑو گے تے اسی فیر تہانوں دو، تن، چار، چھ گنا چھیڑاں گے۔ چھ جہاز سٹے سی نا، تاں چھ۔ تے فائدہ کوئی نہیں ایداں دے کماں چ۔ ایہہ ہن فلم آؤگی تے پتہ لگوگا کہ ایہناں نے کی بنایا فلماں چ۔ اوہ اکھے ڈگا کھوتے توں تے غصہ گھمیار تے۔ بئی سٹے اسی تہاڈے جہاز آ تے ہن فلم بنا کے تے غصہ کڈھن لگے آ۔ ایہناں نوں کسے سیانے نے کہیا، میں تہانوں گل دساں راز دی، بئی ہن پاکستان دے لاگے نہ لگیا جے، جیہڑے آہ باقی دے جہاز تہاڈے تے ایہہ وی ڈگ پین گے۔ ایہہ جیہڑا جہاز تہاڈا آپدا سی، جیہڑا ڈگا، اوہدے تے تسی بڑا آکھے پتہ نہیں کنے ارباں دا جہاز سی جیہڑا سٹ لیا، تے جہاز دی وی بے عزتی ہوئی تے تہاڈی بے عزتی۔ تے ہن نہ ایہناں دے نیڑے لگیا جے، فلم شلم بنا لو۔ تاں ایہناں نے بنائی اے۔ ایہناں والا کھاتہ کوئی نہیں، ایہہ ایویں ای کردے۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا ای، تے رب راکھا۔